بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یعذین وکان اللہ غفورا رحیما۔ اٹھے جا کے پینی بڑی مشکل، اٹھے عملہ دی سخت پرچول ہووے، اوے اٹھے کم نہیں یارو سفارشاں دا، سارا کم اٹھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولیا بول ہووے، اوے او دے کوڑو فرشتے کی پوچھنا، او خزانہ توحید دا جس دے کول ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے، جس دی توفیق خاص نال اجی 7 دنوں تو بعد پھر جمعہ دے خطبہ اندر جمع ہوئے ہیں۔ آج بھی 11 فروری 2022 جامعہ مسجد تکبیر اہل حدیث لاہور، 11 تو بعد 12 آئے گی، 12 فروری تو بعد 13 آئے گی، 13 تو بعد 14 آئے گی۔ جدو 14 فروری آئے گی تے مشٹنڈے منڈے نکلن گے، جنہ دا تعلق نہ قرآن نالے نہ حدیث نالے، نام دے مسلمان نے، ایسے لڑکے تے ایسیاں لڑکیاں جڑے مسلماناں دے گھر پیدا ہوئے نے، لیکن سارے دے سارے کام یہود و نصارہ والے او انہاں 14 فروری نو سارا انجام دینے نے۔ بے حیائی دا عالمی دن، ویلنٹائن ڈے، اسلامی تعلیمات دے جڑا ہے ہی برعکس ہے، تے کتھے منایا جانا ہے؟ پاکستان چ، جڑا اسلامی جمہوریہ پاکستان ہے، جس دا نام شرم و حیا تو کتے دور۔ میرے محترم بھائیو، اے اگر مسائل ممبر اور مسلح تے اپنی اسی نوجوان نسل نو نہیں سمجھانے تے دسو کنے سمجھانے؟ اور زانی اور بدکار لوگ اس دن کھلی چھٹی ہوئے گی، سرخ رنگ دے پھول پکڑے ہون گے،
اور میرے محترم بھائیو اے ہوئی پھول اگر جہنم دا ذریعہ بن گیا تو 10 نوجوانہ تیرا کی بنے گا؟ آج تس کسے دی بیٹی نو دے رہے ہیں، کل تیری بہنہ نو کو پکڑائے گا تو تیرے تے کی گزرے گی؟ اے اسلام نہیں، اے اللہ دے عذاب نو دعوت دین دا معاملہ ہے۔ نبی علیہ السلام فرماندے نے جدو میری قوم دے اندر قیامت دے قریب 2 گناہ عام ہو جان گے پھر انہوں نے اللہ دے عذاب نو دعوت دیتی گئی۔ جدو قوم دے اندر سود خور تے زناکار عام ہو جان گے پھر انہوں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے۔ تے اللہ دے عذاب نو دعوت دین دے مترادف ہے۔ دعا کیجئے اللہ پاک انہاں نوجوان نسل نو حیا و غیرت نصیب فرمائے۔ اسی کہنے تے ہیں منا الحیاء من الایمان، حیا جڑا ہے وہ ایمان ہے، تے سانو پتہ ہی نہیں بھی حیا کہندے کینوں نے۔ ایتھے سکے باپ دا حیا نہیں رہ گیا، منڈے اپنی امی دا حیا نہیں کردے، اپنے ابو دا نہیں کردے، سکے چاچیاں دا نہیں کردے۔ غیر تو حیا شرم نام دی چیز ہی کوئی نہیں۔ جدو ساڑیاں اکھاں اندر حیا موجود سی، دل اندر غیرت موجود سی، اللہ دی قسمیں اسی سجدے اندر ڈگ کے اللہ کو دعا کردے ساں تے رب نال ہی سن لیندا سی۔ آج اسی نمازاں بھی پڑھنے تے کچھ نہیں بندا، رکوع و سجود بھی کرنے تے کچھ نہیں بندا۔ اے نہیں کہ رب سندا نہیں، میرے بھائیو سندا تے رب سب دیگے، لیکن پہلیاں صحابہ جیسیاں عدامت لے کے آنا۔ اسی بڑیاں مثالاں ادی حاتم تائی دی بیٹی دیاں دینے نبی علیہ السلام نے ویکھو نا پرائی عورت دی عزت و تکریم کی تھی، اور پھر جناب غیر مسلم عورت نو کو رکھیا، عزت دیتی، وقار و معیار دیتا۔ اور سارے انو میں بارہا دفعہ 2-3 دفعہ تے میں پچھلے سالاں مطلب واقعہ سنا چکے ہیں ایسے ممبر تے کہ او آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو، آپ صلی اللہ علیہ وسلم نے وکھیا تے سر تے کپڑا نہیں، آپ نے سر تے کپڑا دیتا۔ صحابہ نے تعجب کیتا، اللہ دے نبی جی عورت کافرہ ہے، نہ پاک ہے تے تواڈی کملی چادر پاک ہے تے اپنی پاک چادر کافراں دی بی بی دے سر اتے رکھ دیتی جے، جوڑ نہیں پھبیا۔ نبی علیہ السلام نے کی فرمایا؟ آپ فرماتے ہیں میرے صحابہ عزتاں چاہے عورت کافراں دیگے، بیٹی کافرہ ہے، لیکن عزت سب دی سانجی ہویا کر دیگے۔ آج دا ساڑھے جوان نو پوچھو تے سکولے پڑھنے واسطے جاوے تے اپنے محلے دیاں عورتاں دیاں عزتاں نو برباد کر کے گھرے مڑ کے ہوندا ہے تے پھر کہندا میں نبی پاک دا عاشق ہاں، نبی پاک دا محب ہاں تے میں اہل سنت ہوں نہ تے اہل حدیث ہوں۔ اور جدے ہتھوں کسے ماں بہن دی عزت محفوظ نہیں، او کا اہل سنت ہے، او کا اہل حدیث ہے۔ میرے مصطفیٰ دے کول کچھ ایام ٹھہرایا، اس عورت نے کچھ ایام گزارے، او دے بھائی دا لگا پتا، نبی پاک دے صحابہ چل پہ آپ دے حکم نہ، اللہ جاندہ کوٹھیاں چبارے نہیں تھے، بڑیاں مالدار گھراں دے صحابہ نہیں سن۔ ایک گل کر کے میں کسی مالدار بندے دی توہین نہیں کردا، اس گل نو سمجھانا مقصد ہے۔ ماڑے صحابہ غریب جڑے جناب دار روٹی دی خاطر سارا دن محنت کرتے سن جنگلاں نو جا کے، تے جدو شاماں پہ جاندیاں سن وضو کر کے آندے سن تے رب اگے دعا کرتے سن، وضو کر کے رات دے ہنیریاں وچ تے انہاں دیاں التجاواں تے دعاواں اللہ دا عرش بھی ہلا کے رکھ دیندیاں سن۔ تے میرے بھائیو جدو ادھی تک پہنچے نا، تسی واقعہ آگے سنیا، میں تہاڈی ایمان دی تازگی واسطے سناواں تے پھر میں اپنے مضمون نو شروع کراں۔ جدو ادھی نے دیکھیا اے میری بہنہ آ رہی ہے تے محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ نال پتہ تے انہوں لگ گیا نا، اے پرائے لوگاں نال آ رہی ہے، کہندا میری یہ بہنہ 5-10 قدم میرے تو پیچھے ہو کے کھڑی ہو، جس ماں دا دودھ تو پیتا ہے اسے ماں دا دودھ میں پیتا ہے، اونی دیر تک میں دستے شفقت تیرے سار تے نہیں رکھاں گا جنی دیر تک صحیح ماں نے اندر تو ایک جواب تے نہیں دے دیندی۔ ویکھے نا جوان بیٹی ہوئے گھروں باہر نکلے تے عزت تے غیرت اونجی مک جاندی ہے، تے تو تے اینے دن محمد صلی اللہ علیہ وسلم دے قریب رہ کے آئی ہیں، 10 تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں بچیاں۔ اور لاہوریو ساتھیو اردا گرتوان والیو، ادھی دی بہنہ دا جواب سنو پیغمبر دی غیرت اندر، ادھی دی بہنہ بول گئے پیغمبر دی غیرت اندر بول کے کہندی بے سن ادھی
جے تو میرے کو گل غیرت دی پوچھی گے نا تے ادی تو میرا سکا بھائی لگنا بے ادی مینو رب کعبہ دی قسمی آج تک میں تیریاں اکھاں در بھی او حیا نہیں دیکھیا جڑا حیا میں محمد دے طالب علماں دی اکھاں چ ویکھے آئیاں او حیا رب دا قرآن ہے توجہ کرو بیبیاں نو تے بندیاں نو اللہ دا قرآن مخاطب ہو رہا ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم او ویلنٹائن ڈے منان والے او بے خیابو رب دا قرآن پڑھو نا پیغمبر دا فرمان پڑھو کسے دیاں بیٹیاں نو پھول دین والے او ظالمو رب دا قرآن پڑھو فلماں نے تواڈا بیڑا کر دیتا ہے اوے رب دا قرآن پڑھو ڈرامیاں نو ویکھ ویکھ کے ویلنٹائن ڈے منان والے ہو نہ سونےو تواڈا تعلق یہودیاں نال نہیں تواڈا تعلق عیسائیاں نال نہیں عیسائی ہون تے انہاں نو کی پرواہ سونیا جے تو یہودیاں وچوں ہوویں تے مینوں کی لوڑ ہے تینوں کہن دی تو عیسائیاں وچوں ہوویں تے مینوں کی لوڑ ہے کہن دی مینوں تے تکلیف ادوں ہوندی ہے اوے جے تو کلمہ پڑھ کے تے 14 فروری نوں بار بے حیائیاں تے بے غیرتیاں تے اتر آنا ہے اللہ جاندا ہے مینوں تکلیف بھی ہوندی ہے تے رونا بھی تیرے تے آندا ہے اوے کلمہ نبی دا پڑھے تے بے حیائیاں کرے کلمہ نبی دا پڑھے تے محمد دیاں امت دیاں بیٹیاں تے آوازاں کسیں کلمہ نبی دا پڑھے تے محمد دی امت دیاں بیٹیاں نو دلیل کریں اوے سونیا میں تینوں پیغام دینا چاہنا اللہ فرماندے نے یا ایھا النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین اللہ فرماندے نے میرے سونے محبوبہ یا ایھا النبی اے میرے سونے نبی جی گل سنو کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین اے میرے سونے اپنیاں بیویاں نو کہہ دو نا اپنیاں بیٹیاں نو کہہ دو اور مومنات دیاں عورتاں نو کہہ دو اللہ دے پیغمبر نے پیغام دیتا رب دا رب سونے کی کہاں فرمایا یدنین علیہن من جلابیبہن جدو مسلمانہ دیاں عورتاں محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی جی جدو تواڈیاں بیویاں باہر نکلن آج تو بعد جدو تواڈیاں بیٹیاں باہر نکلن اپنے سراں تے اپنے جسم تے کپڑا تے لباس پا کے نکلن یعنی اپنے کپڑیاں تے بڑی چادر پا کے تے پردہ کر کے اپنے اوتے چادر لٹکا کے نکلن یورفنا اے پہچان عورتاں دی پردہ کسے اوتے پار کوئی نہیں ماں بہن تے پردہ تے محجاب جڑا ہے پردہ تے مسلمان عورتاں دی زینت ہے اب دیکھو ہندوستان دے اندر کل پرسوں دی گل ہے فقط ایک مسلمانہ دی ایک لڑکی نے ایک بیٹی نے سارے انو اگے لا کے پنجایا پہ اللہ دے فضل و کرم نال اے سارے مسلمان ملکاں دے منہ تے دبا پہ ایک مسلمانہ دی بیٹی ڈٹ گئی ہے بے غیرتاں دے خلاف بے حیاواں دے خلاف اوے مسلمان حکمرانوں ڈب کے مر جو تسی ایک عورت ڈٹی گئے میرے پیغمبر دی حیا و غیرت تے ڈٹی گئے ایک عورت ہندوستان دی مسلمانہ دی عورت تے بیٹی ڈٹ گئی گئے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حکم تے حجاب تے ڈٹی گئے آج دے مسلمان حکمرانہ دے واسطے بہت بڑیا علمیاں ہیں انہاں نو یہود و نصارا دے طور طریقے تے پنانے آندے نے اگر خیال نہیں رب دے قرآن دا خیال نہیں پیغمبر دے فرمان دا خیال نہیں میں وزیر اعظم صاحب نو اپنے نو پوچھ لینا وزیر اعظم صاحب عمران خان صاحب کل قیامت والے جن دی پاک نے تینو جناب ایتھوں گرے بام تو پکڑ لیا تے دس نبی پاک نو تو کیڑا منہ بکھائے گا اوے مسلمان مسلمان حکمرانوں کچھ تے شرم کرو حیا کرو کچھ تے اللہ دا نام لبو نا کچھ تے دین دا پاس رکھو نا کچھ تے
قرآن دا پاس رکھو نا، کچھ تے میرے پیغمبر دے نظام دا پاس رکھو۔ اللہ فرماندے نے یؤذینا وکان اللہ غفور الرحیم، اللہ فرماندے نے پردہ جڑا اے اسلام دیاں بیٹیاں ماواں دی زینت جڑیاں کالجاں جاندیاں نے ساڈیاں ماواں بہناں پڑھن پڑھان تے اللہ جاندا کئیاں نے جلوس کڈے نے کہ اسی پردہ کرنا نہ کرو مگروں لو۔ تانوں کنے کہیا کہ نہ کرو جہنم دے گڑھے چ جاؤ؟ جیڑا بندہ نصیحت لیا نصیحت لوے نہ تے پھر او دا لفظ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، روایت صحیح البخاری اندر ادھر دھیان میرے ول کرے آ جائے، میرے پیغمبر فرماندے نے اوے نوجوانو آ جاؤ اللہ دے عرش دے سائے دے نیچے آ جاؤ نا، اللہ دے عرش دے سائے دے نیچے۔ روایت صحیح البخاری دے اندر میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن ایسے نوجوان اللہ دے عرش دے سائے دے نیچے ہون گے جس نوجوان نو کسے خوبصورت عورت نے برائی دی دعوت دیتی ہے تے انہیں برائی دی دعوت دے مقابلے اندر انہیں برائی نو ٹھکرا دیتا ہے، انہیں گناہ نو ٹھکرا دیتا ہے تے میرے پیغمبر فرماندے نے او کہندا ہے بی بی میں اللہ کولوں ڈر گیا واں تے مینوں برائی نہیں کرنی، مینوں رب دا ڈر آندا ہے، مینوں اللہ دا خوف آندا ہے۔ میرے پیغمبر فرماندے نے اللہ تعالیٰ نو اے بندہ اتنا پسند لگدا ہے، اللہ فرماندے نے میں جنت بھی دے مانگا تو ایک دنیا دی خوبصورت عورت نو ٹھکرا کے آیا ہے، جا میں تینو جنت دیاں 70 خوراں دا دلہا بنا دواں گا، میں تینو 70 خوراں دا دلہا بناواں گا۔ اے وے اجر و ثواب، برائی تو بچن دا ثواب، برائی تو جناب دور رہن دا اجر اللہ پاک نے جنت دی صورت دے اندر رکھے ہے۔ اور سورہ بنی اسرائیل آیت نمبر 36 دے اندر اللہ فرماندے نے ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ اللہ فرماندے نے بے شک قیامت والے دن تواڈے کناں دے بارے، تواڈیاں اکھاں دے بارے، تواڈے دل دے بارے ہر دے کولوں سوال کیتا جائے گا۔ ان السمع، اللہ پاک نے کناں دا پوچھنا ہے، او بندیا میں تینوں کان دتے قرآن سنیا کہ گانے سنے، قرآن سنیا کہ فلماں دے ڈائیلاگ سنے، قرآن سنیا کہ چغلیاں سنیاں، قرآن سنیا کہ غیبتاں سنیاں۔ ان السمع والبصر، اللہ فرماندے نے اکھاں دے بارے پوچھیا جائے گا، اکھاں دے نال بے حیائیاں تک کے آیا میں یا قرآن دی آیتاں تک کے آیا ہے۔ والفؤاد، اللہ نے دل دے بارے بھی سوال کرنا ہے، دل دے اندر چنگیاں خواہشاں رکھیاں سن، شیطان دا دل دے اندر تمنا و آرزو رکھیا کہ رحمان دا رکھیا۔ اللہ فرماندے نے کان عنہ مسئولا، اوے لوگو خبردار، کناں دے بارے پوچھیا جائے گا، اکھاں دے بارے پوچھیا جائے گا، تواڈے دل دے بارے پوچھیا جائے گا۔ اگے سنو میں اپنے پیغمبر دی بخار مسلم دی حدیث پڑھنا چاہنا وا، میرے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، میرے پیغمبر فرماندے نے او لوگو جسم دے 6 اعضاء بندے دے برائی کر دینے، 6 اعضاء میرے پیغمبر فرماتے نے نہ چاہتے ہویا بندہ انہاں برائیاں دے اندر آ جاتا ہے۔ آؤ سنو کڑے، میرے پیغمبر فرماتے نے بندے دیاں اکھاں بھی زنا کر دیاں نے، برائی کر دیاں نے۔ تو ہی کوئی مولی صاحب دماغ کے لگیا توڑا، اکھاں برائی پلا کی کر دیاں نے؟ غیر مرم نو تکن دے نال ایمان رہندا کوئی نہیں۔ اسی کنے کو ڈرامے وینے ہیں،
اسی اللہ جاندا کنیاں فلماں ویکھنے ہاں مسلمان ساڈے 5 نمازاں بھی پڑھی جا رہے نے روٹین دا ہفتہ وار ڈرامہ بھی ویکھی جا رہے نے میں ایک بندے نو کہا میں کہ یار آ مسجد چلیے مولوی صاحب میں ذرا جماعت تو بعد پڑھاں گا میں کی ہویا یہ کہندا مولوی جی ڈرامہ لگا ہے تو کس تاخری ہے تو مکن والی ہے آ مسلمان نہیں ہے تو ڈرامے آتے فلم آتے جان تمہیں تیری نماز رہ جاوے تینوں کوئی پرواہ نہیں دعوی اسی جنت الجانا فردوس وچ جانا جنت الفردوس اے ہو جیاں نو جنت الفردوس نہیں لپتی اور جنوں امام دا خطرہ پہ گیا سونے ہو میرے نبی فرماندے نے اکھاں بھی برائی کر دیاں نے اور دوسرے نمبر تے کان بھی برائی کر دے نے دوسرا عزا میرے نبی فرماندے نے زبان بھی برائی کر دیے اور زبان کی برائی کر دیے میرے پیغمبر فرماندے نے زبان دے نال بندہ گندے جملے بولدا ہے گندیاں جگہ تے جا کے گندے لوگاں ول جا کے اپنے آپ دا ابال زبان دے ذریعے برائی دا کڈدا ہے اور چوتھے نمبر تے میرے پیغمبر فرماتے نے ہتھاں دا بھی زنا ہے ہتھاں دا زنا غلط پکڑنا زبان دا برائی کرنا غلط بولنا کان دا جناب زنا تے بدکاری غلط سننا اکھاں دا جناب بدکاری تے زنا تے مادہ کرنا غلط بندے دا دیکھنا تے میرے پیغمبر دی مشہور حدیث ہے آپ فرماتے نے جڑا بندہ مینوں 2 چیزاں دی گارنٹی دیندا ہے میں محمد نو ڈائریکٹ جنت ہی دینا وا سارے نو پتہ ہے جڑا بندہ اپنی شرمگاہ زبان دی گارنٹی دیندا ہے میں محمد جنت ہی دینا وا صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ فرماندے نے کائنات دے لوگ کو پیر بھی بندے دے برائی کر دینے پیر غلط جگہ تے چل کے جاندے پھر دی تصدیق بندے دی شرمگاہ بے حیائی پورا جسم نفس کر دے میرے مصطفیٰ فرماندے نے کدھر اے دیکھیں آجے کہ ساڑیاں اکھاں تے برائی نہیں کر دیاں دیکھیں آجے کدھر ساڑے کان تے برائی نہیں کر دے سونے ہو ہاتھ ساڑے برائی اندر ملوث نہیں کان ساڑے برائی تو بچے نے اکھاں ساڑیاں برائی تو بچیاں نے سناب پاؤں ساڑے برائی تو بچے نے آؤ اگے تو جو فرمائیے میرے اور تساں دے پیرو مرشد پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت امتی ابن ماجہ دے اندر 4184 حدیث ہے تو جو میرے وال میرے پیغمبر فرماندے نے امام دیاں 60 شاخانے امام دیاں 60 شاخانے تے اس تو بھی زیادہ نے تے میرے پیغمبر فرماندے نے حیا بھی امام دی شاخ ہے حیا پہلا یہ سمجھنا بھی حیا کہندے کنوں نے باپ ایک عام حیا ہے نا باپ آوے تے پتر چپ نال ادب نال احترام نال بیٹھ جائے اے حیا ہے تے ایک حیا ہوندا ہے غیرت والا شرم والا اے وے ایک ہوندا ہے نفسانی خواہش تے صبر کرنا اونوں حیا اونوں جناب معتبر حیا کیا جاندا ہے آو کہ میں پیغمبر دا اگلا فرمان سناواں روایت ابن ماجہ اندر میرے پیغمبر نے فرمایا حیا ایمان ہے اور حیا دا بدلہ رب نے جنت رکھیا ہے تے جڑی بے حیائی ہے او اللہ دی ناراضگی ہے جن نے بے حیائی کیتی اللہ ناراض کیتا تے بے حیائی جفاوے اللہ دی ناراضگی وے جن نے بے حیائی کیتی انہیں اللہ دی ناراضگی لئی جن نے رب دی ناراضگی لئی او دی جنت گئی او دی جنت گئی او جہنم دے اندر پکا سٹھیا جائے گا آؤ توجہ فرماؤ او جوانو توانو رب دا واسطہ جے ایک میں توانو واقعہ سنانا چاہنا محدث نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ دلی دے جناب بہت بڑے عالم گزرے نے ہندوستان دے اندر دلی دے اندر مولانا نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ دا مدرسہ ہے مدرسے دے اندر طالب علم اللہ دا دین پہ پڑھ دینے تو جو میرے وال جوانوں رب دا واسطہ دے دھیان میرے وال میں اپنے جوان بھائیاں واسطے اے مثال بڑی محبت نال دینا چاہنا اور سمجھانا چاہنا تے پہلے وقت اندر مدرسیاں دے اندر نہ بورچی ہوندے سن نہ روٹی پکدی سی نہ سالن پکدا سی بچے طالب علم نمازیاں دے گھراں دے اندر جا کے کھانا کھایا کردے سن ایک طالب علم ایک گھر دے اندر گیا ہے اوتھوں دی ایک جوان عورت ہے اس جوان عورت نے
اس دین دے طالب علم تے گندیاں نظراں رکھ لیاں نے تے اللہ والیاں دے چہریاں تے ویسے ہی نور ہویا کردا ہے. اس عورت نے اس دین دے طالب علم تے اپنیاں گندیاں نظراں ٹکا لیاں نے. موقع پا کے انہوں برائی دی عورت دعوت دیندی ہے. اے جناب نوجوان کمب گیا. نی بی بی تینوں رب دا واسطہ ہی میں گھروں سینکڑوں میل دور برائی کرن واسطے تے نہیں آیا. میں سینکڑے میل دور اس بے حیائی دے اندر ملوث ہون تے نہیں آیا. رینو بی بی رب دا واسطہ ہی رب کولوں ڈر جا. میں قرآن پڑھن واسطے آیا. میں رب دے دین دا علم حاصل کرن واسطے آیا. اے بی بی کہندی ہے اگر میرے نال برائی نہیں کرے گا تے میں محلے دے اندر رولا پا کے تیری عزت بدنام کر دیاں گی. اے نوجوان سوچن لگ گیا رب نال مخاطب ہویا اللہ میری مدد فرما. اللہ کو جیسا رستہ نکال کہ میں اس برائی تو اس عورت دے چگل دے اندروں بچ جا. تے اللہ فرماندے نے جدو بندہ مینوں پکاردا اے پھر انہوں میں اس برائی تو اس پریشانی تو کڈ لیا کرنا وا. اندے ذہن اندر ایک ترکیب آئی ہے کہندا بی بی گل سن میں تیرے نال بے حیائی برائی کرن واسطے تیار ہو گیا لیکن گل سن مینوں قضائے حاجت واسطے جان دے. مینوں پیشاب آ گیا مینوں قضائے حاجت واسطے جان دے. اے طالب علم دین دا قضائے حاجت والی جڑی علیحدہ اس گھر دے اندر جگہ موجود ہے چلا گیا تے اونے اپنا بڑا پیشاب گندگی اپنے جسم تے مال لئیے. اوے جوانو تانوں رب دا واسطہ جیا سنو نا ایسے جوان بھی رب دی دھرتی دے زمین تے گزرے نے. اونے برائی تو بچن واسطے محدث نذیر حسین دہلوی دے شاگرد نے اپنی ساری جناب گندگی اپنا پیشاب اپنے جسم تے مل لیا. جدو باہر آیا تے او بی بی ویکھدی کہندی ہے جا دفع ہو جا تو تے اینا گندا ہے. اے نالے اس گھر تو باہر قدم رکھی جا رہا ہے تے نالے چہرہ آسماناں ول کردا ہے. کہندا اللہ تیرا کتنا شکر ہے تو میری مدد فرمائی ہے. جاندا ہے جا کے اپنے کپڑے دھوندا ہے اپنی جناب گندگی نو صاف کردا ہے تے رب دیاں مرضیاں جدیاں ہویاں اللہ فرماندے ہون گے او میرے دین دے طالب علم ہن تیری زندگی دا آخری وقت آ گیا جدو تو میرا دوست بن گیا ہے جدو تو میرا پیارا بن گیا ہے. اوئے ہوئے ہن زندگی دا آخری لمحہ اس طالب علم دا آ گیا ہے تے سردیاں دیاں ٹھٹر دیاں راتاں نے اس بیچارے نے غسل کیتا کپڑے پہنے گلے گلے تے اسے رات ہی اللہ والوں قدرتی دی موت آ جاندی ہے. اے طالب علم برائی تو بچن والا فوت ہو جاندہ ہے. چند لمحے گزرے نے اس دی لاش نو لبیا گیا تلاش کیتا گیا. اوے لوگو اس دور دے لوگ دلی اندر جنہاں نے دا جنازہ طالب علم دا پڑھیا ہے او گوائے تے گواہی دین دے تاریخ دے اندر بات محفوظ ہے. اس جوان دا جنازہ اٹھیا تے اس دے جنازے دے اندروں اس طالب علم دے کفن دے اندروں اے دی میت دے اندروں اے دی چار پائی دے اندروں اے دے جسم دے وچوں انج دی خوشبو دے کھلے آندے سن جڑے گلاب دیاں پتیاں دے وچوں بھی نہیں آندے. اوے سونےو اے کاتی خوشبو سی اے برائی تو بچن والی امام دی خوشبو سی. پتہ لگا زنا تے بدکاری بندے دے جسم دے وچوں نکلن والے پیشاب دے نال وی گندی چیز ہے. اوے سونےو گل سنو نا او جوانو تہاڈا کتھے ایمان چلا گیا سانو کیوں شرم نہیں آندی. آئے ہائے ایتھے کہندے نہیں مخلوط نظام مخلوط ساڈے پاکستان دے اندر کڑیاں منڈے پڑھن دا اکٹھا رواج سلسلہ کافی عرصے تو چل پیا ہے تے جناب ساڈے دور دے وچ جدوں کڑیاں منڈے اکٹھے پڑھدے سن نا تے اسی اس سکول نوں کہندا کھوتی سکول ہے. اے کھوتی ایتھے غیرت ہے ہی کوئی نہیں. تے میں پوچھنا چاہنا ایسے جوانوں ایسے جواناں نوں پیغام ہے حکمراناں نوں پیغام ہے سکول والیاں نوں پیغام ہے او جتھے لڑکی تے لڑکا کٹھے پڑھن گے دسو اوتھے تعلیم کیویں دی آئے گی. اوتھے تعلیم دا کی ثمرہ نکلے گا اوتھے تعلیم دا کی اثر ہوئے گا جتھے
جتھے مرد و زن مخلوق نظام ہے او سوڑیو میں تے پھر گل انج کرانگا دعا کرو اللہ پاک ساڈے نہ حکمراناں نو اور ساڈے نہ سکول والےاں نو ہدایتاں نصیب فرمائی یونیورسٹی کالج والےاں نو جنہاں نے جدا نظام کیتا ہے او سوڑیو جتھے مخالف جنس پڑھے گی اوتھے تعلیم پھر کنج دی آئے گی توجہ اوتھے تعلیم دا اثر پھر صحیح نہیں نکلے گا اوتھے حیا والا نہیں نکلے گا اوتھے غیرت والا نہیں نکلے گا اوے یونیورسٹیاں نے کہ حسن دیاں مٹیاں نے اوے کالج نے یونیورسٹیاں ایک تعلیمی ادارے نے کہ جنسی آوارگی دے ڈیرے نے اوے میرے سوڑیو جے تسی مسلمان ہو کم از کم کی خیال ہے الگ منڈے پڑھ نہیں سکتے الگ کڑیاں پڑھ نہیں سکتیاں پر سیاپا اے وے کہ اسی نقل ہی انہاں دی مار دیئے جنہاں دا دور دور تک اللہ دے دین نال تعلق ہی کوئی نہیں میرے پیغمبر دے فرمان نال تعلق ہی کوئی نہیں آؤ نبی پاک نے فرمایا حیا آخرت دا سب تو بڑا ذات راج ہے میں روایت سلسلہ احادیث صحیحہ اندر پڑھن لگا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے حیا غیرت پاک دامنی دا تعلق ایمان نالے تے نبی پاک فرماندے نے جڑا بندہ حیا کردا ہے غیرت کردا ہے اونوں دنیا وچ تھوڑا اجر و ثواب ملدا ہے اودی آخرت بن جاندی ہے تے میرے پیغمبر فرماندے نے دنیا اندر اونوں نقصان وی پہنچدا ہے دین دی وجہ تو دنیا اندر اونوں تکلیفاں وی چلنیاں پیندیاں نے رب دے دین دے اوتے عمل کرن دی وجہ تو تے میرے پیغمبر فرماندے نے دنیا دا نقصان بارے وچ آخرت دی بربادی بارے وچ تے میرے پیغمبر فرماندے نے بے حیائی تے فحاشی اور بد کلامی دا تعلق نفاق دے نالے جہاں نفاق نال تعلق رکھ دیئے میرے پیغمبر فرماندے نے اے چیزاں نفاق آخرت برباد کر دیاں نے نفاق دی بیماری بندے دی آخرت برباد کر دیں دیئے بے حیائی بندے دی آخرت برباد کر دیں دیئے اوے سونےو فحاشی بندے دی آخرت برباد کر دیں دیئے میرے پیغمبر فرماندے نے ان دے وچ دنیا دا فائدہ ہی فائدہ جڑا بندہ فحاشی کردا سارے شیطانوں دے نال لگ جاندے نے فحاشی بے حیائی دے اندر پیسے بھی عام نے اوے سونےو فحاشی بدکاری اندر رستے بھی سارے کھلے نے ان دے اندر دنیا دا فائدہ ہے پر آخرت دا بہت بڑا خسارہ ہو جاندا ہے بندہ بے حیائی اندر پے کے اپنی جنت کھو بیندا ہے آؤ کہ پیغمبر دا میں اگلا فرمان سناواں اور مخلوط نظام نو میں رکھا نا جے قرآن دے اتے بیبیاں کڑیاں منڈیاں دے پڑھن دی تعلیم دے معاملے نو جے میں پورے قرآن دے سامنے رکھا تے بہت بڑا وقت چاہیے چند ایک میں پوائنٹ لے کے آیا توجہ فرماؤ جائزہ تسی لینا ہے سورہ نور دے اندر اوے لڑکیاں لڑکیاں نو کٹھے تعلیم دلانا والے او توجہ کرو رب دا قرآن کہندا ہے کڑی منڈا آپس دے اندر نظراں وی نیویاں رکھن سورہ نور دے اندر قرآن دیا دا ترجمہ لڑکی تے لڑکا مرد تے عورت اپنیاں نظراں وی اور جس کڑی منڈے نو کٹھیاں پڑھان دا سامان مسلماناں نے کیتا ہے اس مسلماناں دے اتے نازل ہونے والے قرآن نے کہا ہے کہ عورت تے مرد اپنیاں نظراں وی تے نظراں نیویاں رکھیاں جاندیاں نے سکولاں چ اللہ جاندہ بربادی دے اڈے بن گئے جے سکول بربادی دے بے حیائی دے اڈے بن گئے جے کالج بے حیائی دے اڈے بن گئیاں یونیورسٹیاں اب پنجاب یونیورسٹی ویکھ لو اللہ جاندہ بیڑا غرق تے خانہ خراب کوئی بھی یونیورسٹی اٹھاؤ جن دے اندر قرآن نام دی کوئی چیز موجود ہوے گا تے سرسری طور تے ایک لیکچر تے کتابچے دے طور تے اوے میرے سونے اسی روویے نہ تے کی کریے ساڈی نوجوان نسل نو سورہ فاتحہ دا ترجمہ تک یاد نہیں فلماں دے نام یاد نے ڈرامیاں دے ڈائیلیک یاد نے اوے قرآن تے حدیث نو آہستہ آہستہ تعلیمات تے جناب مدنیاں چکٹیا جا رہا ہے اور پھر عصری تعلیم دے اندروں اسلامیات نو نکالیا جا رہا ہے یہود و نصارہ دا بہت بڑا بارے تاکہ قرآن پڑھنی نہ انہاں نو کوئی پتہ نہ لگے ساڈا نبی کون ہے نوجوان نسل نو پتہ نہ ہوے ساڈے کلمہ اور پھر سانو جناب اللہ دی ذات نے کی پیغام
دیتا ہے اگے توجہ فرمائیے سورہ احزاب اندر آیت نمبر 32 دے اللہ فرماندے نے کوئی بھی عورت کسے مرد دے نال غیر محرم دے نال نرمی نال گل بھی نہ کرے اللہ فرماندے نے کوئی بی بی غیر محرم مرد دے نال نرمی نال گل یہ کنے کے ہے اے سونے رب نے کیا ہے تے اج کی ہو رہا ہے ساڈیاں ماواں پینا ہس ہس کے گلاں کرن لگیاں کوئی گل نہیں بھرا وے ساڈا ہمسایا ہے محلے دار ہے تے جے اپنا بندہ آ جائے تے او دے نال 2 دن بولدیاں ہی نہیں میں ماواں پینا دے گلے نہیں کردا شکوے نہیں کردا تے اللہ جاندا سکول جداں آپ جان نہ ساڈیاں بھੈਣਾਂ جڑیاں استانیاں لگیاں نے اوتھے ہی بکھرا تماشا لگا ہے تے ساڈیاں ماواں پین جان کپڑے والے جناب دکان تے اوتھے ہس ہس کے گلاں کرنگیاں جویں سکا وڈا بھرا ہوندا ہے نہ میری یہ بہنا تینوں رب دا واسطہ ہی اپنی بہنا اپنے باپ دی عزت دا جنازہ نہ کڈ اپنے ویر دی عزت دا جنازہ نہ کڈ میرے پیغمبر تے قرآن اللہ دے پیغمبر فرماندے نے او لوگ کو گل سنو نا اگے سورہ نور دے اندر آیت نمبر 61 دے اندر اللہ فرماندے نے کوئی بی بی اپنے محرم تو بغیر کسے دے سامنے بھی نہ آوے کوئی بی بی اپنے محرم تو بغیر اپنے بھائی تو بغیر اپنی جناب اپنے باپ تو بغیر کسی دے سامنے بیبیاں نے آنا تے ساڈیاں ماواں بھੈਣਾں نے قسم چکی ہے کسے بھرا نو کسے ابو نو لے کے جانا کلی جائے گی تے پھر پردہ پا لیندی ہے تے پردہ پا کے بھرا نو وکھا کے خاوند نو وکھا کے تے اوتھے بازار دے اندر ٹر جاندی ہے اوے جویں جویں گھر ہوندا جاندا ہے حیا بھی لئی جاندی ہے غیرت اے چیز نہیں میرے سونےو رب تے ویکھدا پیا اور پھر سورہ احزاب اندر آیت نمبر 59 اندر اللہ دے پیغمبر فرماندے نے لڑکی جائے تے پردہ کر کے اور جناب سورہ احزاب دے اندر اب تک چہرہ ڈھانپ کے جانا ہے مخلوط نظام کدھر چلا گیا میرے پیغمبر فرماندے نے او قرآن دی آیت دا ترجمہ بیبیو تانوں رب دا واسطہ جے اپنے گھراں وچ ٹکیاں رہو بیبیو رب دا واسطہ جے اللہ دا پیغام جے تے سورہ احزاب جے آیت نمبر 33 اللہ فرماندے نے اور تو مسلمان نہ دیو پردے نہ رہو تے گھر دے اندر رہو نا اگے میرے پیغمبر دیاں 3 حدیثاں ڈائریکٹ میں تانوں سنانا چاہنا وا آؤ میں تیسرا فرمان چوتھا نبی پاک دا فرمان سناواں میرے پیغمبر دی حدیث آندی ہے روایت ابن ماجہ اندر آپ فرماندے نے اسلام دی صف وے حیا اسلام دی صف وے غیرت اسلام دی صف وے حیا اسلام دی صف وے شرم اگے پیغمبر دا اگلا فرمان سنو میرے پیغمبر فرماتے نے کوئی لڑکی کوئی بی بی خوشبو لگا کے تے باہر بازار دے اندر نہ جائے اگر کسی بی بی نے خوشبو لگائی ہے جن مرد اس بی بی دی خوشبو سمجھ سونگن گے اللہ دے نال دی بدکاری لکھدا چلا جائے گا جن او بی بی دی خوشبو سنگدے جان گے اونے آمنے دے نال اللہ دی بدکاری بے حیائی انہوں زانیاں رب لکھ دے گا آؤ کہ پیغمبر دا اگلا فرمان سنا میرے پیغمبر پوری کائنات دے سردار پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں قال لانا رسول اللہ قال لانا رسول اللہ میرے پیغمبر فرماتے ہیں اللہ ایسے مرداتے اللہ دی لعنت جڑے مرد ہو کے تے بیبیاں دیاں نقلاں کر دینے جیسے بیبیاں تے بھی اللہ دی لعنت جڑیاں بیبیاں ہو کے تے بندے بن دیاں نے بیبیاں ہو کے تھریڑن وال پٹان کے ساڑھے مرد ناخن کٹان کے تے ساڑھے مرد تے اللہ جان دا ان ساڑھے مڈیاں نے لباس انج دا پایا ہوندا ہے دونوں پتہ ہی نہیں لگدا بھین جاندی پئی تے بھرا جاندا پیا آتے حیارے آتے ساڑھا غیرت دا معاملہ نام کیے مسلمان نام کیے اہل سنت نام کیے اہل حدیث تے اللہ جان دا کئیاں نے نبی دی سنت نو بگاڑ دیتا ہے کٹ لائے ایتھوں آ ویکھو نا انج ہوندا کہ نہیں ہوندا یہودیاں دیاں داڑیاں ویکھو نا ایمانداری دی گل ہے انہوں نے اے چپٹی رکھی ہے تے ساڑھے مسلمان بھی نقل مارن گے آج جناب حمام گرم ہوا اوتھے انہاں ساڑھے بے ایمان جڑے نے اللہ ہدایت نصیب فرمائے گسا تے آندا اللہ دی قسم جدوں دین دے مخالف چلدے نے ساڑھے نائی بھرا وی
بڑے بڑے عجیب ڈیزائن دیاں داڑیاں کٹ کٹ کے لائیاں تے منڈا جاندا کہندا پا انج دی بنا دے ایتھوں کٹ کے یاد رکھو او ظالما جے داڑھی رکھ نہیں سکدا اوے بے ایمان انسان تے نہ بن میرے نبی دی سنت دے خلاف تے نہ چل او جس بندے نے نبی دی سنت نو مذاق کیتا یاد رکھو رب دا مذاق بناوندا جے اللہ دا مذاق دنیا اندر بنا دیندا ہے اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑی قوم جس قوم دی مشابہت کرے گی قیامت والے دن اس قوم دے وچوں اٹھائی جائے گی تے کئیاں نے خسریاں نال یاریاں لائیاں پنجابی چ کہن دیا پنجابی چوں جے ساڈے بھراواں نوں چھتی سمجھ نہیں ہوندی اور یاری لانیاں تعلق بنا تے اللہ دے دین دار نال بنا تیرے ایمان دا فائدہ ہوے اللہ دے بندیا تیرے دین دا فائدہ ہوے تے کئی منڈے سرخیاں لائی پھر دے نے اللہ جاندا میں تانوں ایسے نوجوان وکھانا ایسے نوجوان جڑے منڈے ہو کے مخنث بنے نے منڈے ہو کے مخنث بنے ہائے ہائے دعا کرو اللہ اسی جہنم دے گڑے تے کھلوتے ہیں کہ نہیں کھلوتے ویسے ایمانداری دی گل ہے جے نہیں سمجھانا تے کنے سمجھانا میرے اور تساں دے پیر و مرشد جناب اچھا اے احکامات نے مخلص مومن بندیاں واسطے اے پیغام ہے مخلص مومن تے مسلماناں واسطے باقیاں واسطے نہیں تے میرے پیغمبر نے دعا دسی ہے رب دا واسطہ جو جوانو اوے جوانی اندر تے دعا پڑھو نا میرے پیغمبر نے جواناں نو دعا دسی ہے اپنے جسم تے شر دے عذاباں تو بچن واسطے دعا پڑھو نا روایت ہوندی ہے جامعہ ترمذی دے اندر 3492 حدیث ہے ابو داؤد دے اندر 1551 صفحے تے میرے پیغمبر نے سارے اے نہیں کہ کلے مرد کلے جوان ہی دعا پڑھ سکدے نے سارے جوان دعا پڑھن سارے بزرگ دعا یاد کر لین میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے دعا بڑی نفع بخش ہے اے دعا مفید ہے فتنیاں تو بچن واسطے میرے پیغمبر فرماتے نے اوے مسلمانوں کثرت دے نال دعا پڑھیا کرو اللہم انی اعوذ بکا من شر سمعی ومن شر بصری ومن شر لسانی ومن شر قلبی ومن شر منی میرے پیغمبر نے دعا یاد کرائی ہے اور جوانوں فلماں تے ڈرامیاں دی جان چھڈو اے دعا میرے پیغمبر دی پڑھو میں جڑی لکھ کے آیا ترمذی دی حدیث ہے اور ابو داؤد دی حدیث ہے میرے پیغمبر فرماندے نے رب کو منگیا کرو اللہم انی اعوذ بکا من شر سمعی اللہ میں تیری پناہ منگنا اپنے کنا دے شر تو اللہم انی اعوذ بکا من شر سمعی ومن شر بصری اللہ میں پناہ منگنا وا اپنی اکھاں دے شر تو اللہم من شر بصری اللہم من شر لسانی اللہ میں پناہ منگنا وا زبان دے شر تو ومن شر قلبی اللہ میں پناہ مننا وا دل دیاں گندیاں خواہشات تو ومن شر منی اللہ میں پناہ منگنا اپنے جنسی نسوانی خواہش تو میرے پیغمبر نے جواناں نو دعا یاد کرائی ہے اللہم انی اعوذ بکا من شر سمعی ومن شر بصری ومن شر لسانی ومن شر قلبی ومن شر منی اوے جوانو دعا کہو کہ میں تانوں واٹس ایپ کر دیاں گا لیکن رب دا واسطہ جے دعا یاد کرنی ہے ساڈے جواناں نو دوڑے سن لو جننے آتے نے سن لو ایتھے ساڈے مسلماناں نو جمائی آوے نا تے منہ اگے ہاتھ نہیں رکھ سکتے عباسی کہندے اللہ جاندا ہے جنوں اینا پتہ نہیں او کدا مسلمان ہے جنوں اینا پتہ نہیں جمائی آئے تے منہ اگے ہاتھ رکھیدا ہے ایک بندے نو میں رستے وچ گیا میں اللہ دے بندے ہے بھی کلا سی کیونکہ سامنے نبی پاک نے فرمایا کسی دی بےزتی نہیں کرنی سمجھانا ہے تے انہوں علیحدہ کر لو انہوں جمائی آئی میں کیا منہ تے ہاتھ رکھے تے کہندا مولوی جی تینوں کی تکلیف ہے میں رکھاں تے پاویں میں انہوں دی سمجھائی میں اللہ دے بندے نبی پاک نے فرمایا جدوں جمائی آئے منہ اگے ہاتھ رکھیدا ہے کہندا تسی میری بےزتی کیتی سونیو گل سنو اے چیزاں مسلماناں دے اندر ساڈے اندر جو کمیاں نے تینوں پوری کنے کرنا ہے آج تو بعد پیغمبر دی دعا یاد کرنی ہے
یہ روایت ترمذی دی میرے بھرا انشاءاللہ میں تانوں سارے نوں دے دیاں گا. دعا اے کہ اللہ پاک دین تے کیڑی پیاری تو اللہ میں تیرے کو پناہ منگنا اپنے کناں دے شر دی, پناہ منگنا اللہ اپنی اکھاں تے زبان تے دل دیاں غلط خواہشات تے شر دی اور اپنی نفسانی خواہشات دی پناہ منگنا وا. اگے اگے توجہ فرماؤ جوانو, اوے منڈیو سونیو, او میرے نوجوان بھراوو گل سنو. آ جڑے رستیاں تے چرستیاں تے کھڑے رہندے ہو نا, کالج تے یونیورسٹی تے ساڈے نوجوان اکثر ساڈے ملک اندر برائی پائی جاندی ہے. کالج تو باہر یونیورسٹیاں تو باہر اور گلی دیاں نکراں تے نوجوان کھڑے نے, بہو بیٹیاں نو چھیڑ دے نظر آن گے, بہناں نو چھیڑ دے تے آوازاں کس دے نظر آن گے. او جوانا اگر کوئی بہنا اگر کسے دی بیٹی تیری وجہ تو رستہ بدل گئی, مینو اے دس او تیرے اندر تے آوارہ کتے دے اندر کی فرق ہے؟ او تیری وجہ تو کسے بہنے نہ کسے بہنا نے رستہ بدلیا ہے, تیری وجہ تو کسے ماں نے رستہ بدلیا ہے, تیری وجہ تو تے جناب کسے دی بہنا نے رستہ بدلیا ہے. آؤ پھر جنہ رستے اندر تنگ کیتا ہے انہاں دا انجام کی ہویا ہے. سورہ عنکبوت اندر اللہ پاک نے لوط علیہ السلام دی لوطی قوم دی گندی عادت دا ذکر کیتا ہے. فرمایا وَتَقْطَعُونَ السَّبِيلَ, اللہ فرماندے نے اے جڑے رستیاں نو کاٹ دے سن, پھر میں رب نو انہاں تے غصہ آیا. اے رستیاں تے جو رستیاں تے بہ کے لوطی قوم دے لوگاں نو تنگ کریا کردے سن, تے رب کہندا ہے پھر مینوں غصہ ایسا آیا وَتَقْطَعُونَ السَّبِيلَ, تے اللہ پاک فرماندے نے رستیاں تے بہ کے کٹن والے رستیاں نو انہاں نو رب نے پھر اپنے عذاب دے نال غرق کیتا ہے. لوط علیہ السلام دی قوم نو اللہ نے پھر عذاب نال غرق کیتا ہے. یاد رکھو جوانو, اللہ دا واسطہ جے آج تو بعد رستے اندر کسے مسافرانو تنگ کرنا, یہ نہیں کہنا بھی تسی تنگ کر دیو معاذ اللہ, اجتماعی گل ہے. آؤ اگے پیغمبر دا میں اگلا فرمان سناواں. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تھاکتے نہیں کرے. دو تین حدیثاں مکمل کر لئیے تو جو میرے بر رہے. میرے اور تساں دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات دے لوگو جڑا بندہ رستیاں تے چرستیاں تے بندہ ہے, اور پھر پیغمبر علیہ السلام نے فرمایا لوط علیہ السلام دی قوم نے اس وجہ تو ایک غرق کیتا گیا سی. اور میرے پیغمبر دی حدیث ہے آفر و جوانو تے کئی بھرا کہندے نے مولوی صاحب ہن تسی زنا تے جمعہ پڑھاؤ گے, کی ہے جی شرم آندی ہے؟ جدو ساڑیاں ماواں پینا میک اپ لا کے تے جا کے شرم دا جنازہ جناب بازاراں جو کٹ آندیاں نے, او تو نہیں آندی شرم. اور شرم تو آندی ہے جدو قرآن حق دسیا جائے, پیغمبر دا فرمان دسیا جائے. اوے جوانو ادھر توجہ فرماؤ, اوے ہم جنس پرستی اندر ایسے مسلمان ملبس نے, او جے نہیں دسنا دین دے مبلغ نے, دسو کنے دسنا ہے؟ میرے پیغمبر فرماندے نے جڑا مرد دے کول ہوندا ہے اپنی نفسانی خواہش پوری کرن واسطے, میرے پیغمبر فرماندے نے اقتلوا الفاعل والمفعول, دوواں نو مار دیو. میرے پیغمبر لوط علیہ السلام دی قوم دے اندر کیڑا گناہ سی؟ دسو کیڑا گناہ سی؟ سارے نبیاں دیاں امتاں دے گناہ ایک سیڈ, کسے قوم دے اندر گھٹ تولن دا جرم, کسے قوم دے اندر غیر اللہ نو سجدے کرن دا جرم, کسے قوم دے اندر اللہ دی نام فرمانی دا جرم, کسے قوم دے اندر چگلیاں دا جرم. انہاں سارے نبیاں دیاں قوماں دا گناہ ایک سائیڈ تے لوطی قوم دا گناہ ایک سائیڈ تے. پوریاں امتاں نو ویکھ لو, کسے اتے رب نے پتھراں دی بارش نہیں پائی, پتھر نہیں برے, صرف ایک قوم ہے جدے اتے اللہ نے پتھراں دی بارش پائی ہے. او کیڑی قوم ہے؟ او کیڑی قوم گزری ہے؟ او لوط علیہ السلام دی قوم گزری ہے. او 14 فروری ویلنٹائن ڈے منان والیو, یہودیاں دے بھراوو, نصرانیاں دے بھراوو, اپنے تو نفرت کرن والیو, قرآن تو نفرت
کرنے والے ہو, حدیث تو نفرت کرنے والے ہو, علماء دے بارے بکواس کرنے والے ہو, دوران حدیث دے بارے بیان کرنے والے دے خلاف جہاں دے جناب اپنا او بال غصہ نکالن والے ہو. ایسیاں بہناں ایسیاں عورتاں جڑیاں پردے دے خلاف جلوس کڈن والیاں, انہاں تک میرا پیغام پہنچ جائے. سفر سی ڈی دے ذریعے پوری دنیا تے ریکارڈنگ جا رہی ہے. اوے سونےو میں پیغام دینا چاہنا, اس ممبر تکبیر دے مسجد دے ممبر تو پیغام دینا چاہنا وا کہ تسی بھی اسی بھی کسے جناب عذاب دا انتظار پہ کرنے ہاں. رب دے پیغمبر دے لوط علیہ السلام دی ایسی ظالم قوم ہے جنہاں نے اپنی نفسانی خواہش اپنی خواہش نو پوریاں کرنے واسطے لڑکیاں دا انتخاب کیتا, مرداں دا انتخاب کیتا. اللہ پاک نے پھر انہاں تے عذاب نازل کیتا ہے. لوط علیہ السلام نو رب نے پیغام دے دیتا ہے, اے میرے سونے لوط بس انہاں چوں باہر نکل جاؤ, بس انہاں تے ہن اللہ دے عذاب دا وقت آ گیا ہے. اللہ دے پیغمبر بھی بڑے پریشان نے. اللہ دے پیغمبر کہندے نے اوئے میری قوم دے لوگو میریاں بیٹیاں حاضر نے نکاح کر لو نا, لیکن اللہ دے دین دے مہماناں دی قدر دے اندر بے حرمتی کر رہے نے. ہن پھر اللہ تعالی نے ایسا عذاب کلیا, ایسا عذاب کلیا. پہلا اللہ نے فرشتیاں نو بھیجیا, انہاں نے نہ ظالماں دی بستی نو کھگیا, بستی نو کھگ کے تو قرآن دی آیت دا ترجمہ اوپر لے گیا اسماناں تے, پھر زمین تے پٹکا کے مارے ہے نہ ظالماں نو. اتوں پھر رب نے پتھراں دی بارش پائی ہے, پھر اللہ نے انہاں نو غرق کر دیتا ہے. فَاعْتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ, اوے اللہ پاک نے نظر و بصارت رکھن والیاں واسطے عبرت دیاں نشانیاں بیان کیتیاں نے. اوے ہوئے او سونےو اسی کیڑے عذاب دا انتظار پہ کرنے ہاں. اوے مسلمانوں جوانوں 14 اگست 14 فروری ویلنٹائن ڈے منان والے ہو, تسی رب دے پتھراں دا انتظار پہ کردے ہو. تواڈے اللہ دے عذاب تے اللہ فرماندے نے اوے کائنات والے ہو, اے نہ ہووے دنیا اندر تسی میرے گناہاں نا فرمانیاں اندر جدوں قوم ود جاندی ہے پھر اللہ دے عذاب بھی آ جاندے نے. ہن اے تے ہو گیا گناہ اس بے حیائی دا, تے میرے پیغمبر نے فرمایا دوواں نو مار دیو, دوواں نو مار دیو. اے زانی بی بی بندے دی سزا الگ ہے, اس جرم دی سزا الگ ہے. تے جڑا بندہ رب نال شرک کردا ہے, شرک نوح علیہ السلام دی قوم نے شرک کیتا ہے, تے پھر اللہ پاک نے انہاں نو پانی دے عذاب نال غرق کیتا ہے. مشرق مغرب والوں پانی, شمال والوں بھی پانی, جنوب والوں بھی پانی, حتیٰ کہ جنہ تندوراں اندر آگ بڑھیا کر دی سی آج انہاں تندوراں بھی چومی پانی دے فوارے نکلتا ہے. اللہ نے انہاں نو غرق کیتا. وکھرا وکھرا عذاب ہے نا. آؤ میں گل مکدی مکاواں. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, حضرت جابر رضی اللہ تعالی عزیز دے راوی نے, میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ اللہ تے یقین رکھدا ہے, آخرت تے یقین رکھدا ہے, او کسے نام مارم بی بی دے نال الگ نہ ہوئے. جڑا اللہ تے یقین رکھدا ہے, جڑا رب رسول او کسے غیر محرم بی بی نال الگ نہ ہوئے, حتیٰ کہ او دا محرم کوئی نال ہوئے, او دا بھائی نال ہوئے, او دی او دا باپ نال ہوئے. تے میرے اوے سونےو جوانو دین تے اینا حیا دا پیغام دیندا ہی حیا والی گل ہے. میرے پیغمبر فرماندے نے سکا بھرا سکے بھرا دے نال سویں وی نہ, اے وے حیا. دو سکے بھائی کٹھے سو نہیں سکتے. میرے پیغمبر دی تعلیم ہے غیر تالے تے حیالے ایویں نہیں جنت لے گئے, ایویں نہیں صدیق اکبر بنے, ایویں نہیں فاروق اعظم بنے. اوے جے محبت کرنی تے اجدی کر. او ایسے درجنوں برائے بوائے فرینڈ تے جناب گرل فرینڈ بنان والے مسلماناں جواناں واسطے پیغام ہے, ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا. جو مرضی کر لیکن کنا دے بارے پوچھا جائے گا, ہتھاں دے بارے, دل دے بارے, اور جناب تیریاں زبان
قوم دیاں غلط گلاں دے بارے پوچھیا جائے گا. اور روایت ہوندی ہے مسند احمد اندر 9455 حدیث ہے. میرے نبی فرماتے ہیں اسلام ایمان تقوی دی وجہ تو جن نے اللہ دی رضا واسطے میرے پیغمبر نے فرمایا جن نے میری جلال دی وجہ تو آپس اندر محبت کیتی ہے قیامت والے دن اللہ پاک فرماتے ہیں جدو کوئی سایہ نہیں ہوئے گا انہوں میں اپنے عرش دا سایہ دواں گا. اے محبت کرنی تے دین والی کر, پیار کرنا محبت کرنا من احب للہ والا کر. میرے سامنے روایت آتی ہے بخاری دی, وقت بھی مک گیا لیکن 1-2 منٹ اندر میں اپنی گل نو ختم کرنا چاہنا. میرے نبی فرماتے نے میں سویا پیا ساں تے 2 فرشتے آ گئے جنہاں مینوں اٹھا لیا تے مینوں نال لے کے ٹر پینے تے مینوں کچھ نظارے وکھان لگ پینے. میں نظارے ویکھدا پیا واں تے ایک تندور نما جگہ تے پہنچے ہاں. اس تندور اندر آگ بڑھ رہی ہے تے بڑی شولے دار آگ پہ بڑھتی ہے جدا اتلا کنارہ بہت تنگ ہے تے نیچلا بہت وسیع ہے. نیچے جناب بہت خوشادہ اس دے اندر آگ جل رہی ہے تے بڑھ رہی ہے تے جناب بڑک دی پئی ہے آگ تے لوگ تے اندر سڑ دے پینے. میرے پیغمبر فرماتے ہیں آگ دے شولے اس تندور دے منہ وال آندے نے تے جڑے بندے چھڑ دے پینے وہ بھی جناب اچھل کے تے اس بڑک دے نال آگ دی جناب لہر دے نال وہ بھی تندور دے منہ تے آندے نے. میرے پیغمبر فرماندے نے مینوں لگا کہ باہر ہی گر جان گے جس طرح آگ نیچے جاندی ہے بھی نیچے چلے جاندے نے. انہاں دا بڑا برا حال ہے. آگ دے اندر بیبیاں جلدیاں پیاں نے, آگ دے اندر بندے جلدے پے نے. میں پوچھیا اے جبریل اے کیڑے لوگ نے جنہاں نوں ایڈا گندا عذاب دتا جا رہا ہے؟ آگ دے اندر کدی اتے جاندے نے کدی نیچے آندے نے. میرے پیغمبر نوں دسیا گیا سونیا تہاڈی امت دے گندے زناکار مرد نے تے عورتاں نے جنہاں نوں اللہ پاک نے ایہو جہا گندا عذاب دتا ہے. اس عذاب دے اندر مبتلا ہو گئے. اور اگلی حدیث سنو, میرے پیغمبر فرماندے نے جدوں بندہ برائی کردا ہے تے او دے وچ او دا ایمان رہ کوئی نہیں جاندا, او دا ایمان بادل دی طرح بندے دے اوتے لٹک جاندا ہے. انج کر کے جس طرح بادل نے اس طرح بندے دے باہر ایمان لٹک جاندا ہے, ایمان باہر نکل جاندا ہے. اوے دسو جدوں ایمان تو بندہ فارغ ہو گیا تے پلے کی رہ گیا؟ ہائے ہائے, رب بھی گیا, رسول بھی گیا, جنت بھی گئی, سارا کچھ گیا. اوے زناکارو, اوے بدکارو, اللہ واسطے توبہ کر جاؤ. ایسی کوئی فعل مسلمانہ دے اندر موجود ہے, پوری امت واسطے پیغام ہے. حضرت عبداللہ بن مسعود دی میں شروع اندر حدیث پڑھی ہے, یہ سنا کہ میں گل ختم کرنا چاہنا. میرے پیغمبر دی ابن ماجہ دی حدیث ہے, آپ فرماندے نے جس قوم دے اندر 2 گناہ عام ہو جاندے نے پھر انہاں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے. جس قوم دے اندر زناکار تے سود خور عام ہو جاندے نے پھر انہاں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے. دس تو اللہ دے عذاب نو دعوت دیتی ہے کہ اللہ دی رحمت نو دعوت دیتی ہے؟ گن سن سونیا, دعا کر اللہ پاک سانو ساریاں نو ایہو جیاں غلطیاں تو محفوظ فرمائے. زندگی دا کی پتہ ہی سونیا, اپنی موت نو سامنے رکھ, اپنی قبر نو سامنے رکھ. مینوں دبئیوں ایک میرا ویر کہندا سی مولوی صاحب بھراوا آ جمعہ ضرور پڑھانا ہی, تے میں دعا کیتی اللہ کولوں انشاءاللہ جب تک زندہ رہواں گے اللہ دا قرآن بیان ہوندا رہے گا, پیغمبر دے فرمان دا ڈنکا بجدا رہے گا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.